मैं इसे बात की पूरे तरह से बात छह बात में जिस मर्द इलाज पूरी कर आते शिक्षण और उसे हुसैन बादशाह अपने अपने बीमार की शिकायत वास्ते بالخصوص أن من إمام الأخوة حتى أتى من ذا ليش في أبي بكر الصلاة والسلام. يشكي دكتور فرمان من من إمام الأخوة سادة من ذكر بارك الله فيكم فرمايا بارك الله في سمعته إمام الدسي الذي قبل تأسيسه والسلام. تفرير نظر نايا
امام قاسم دلاج دی گٹھری چا کی خیام دی پاسیار نیو دے فرما دا آواز اوندے اج اسے نج لگ دے میری قاسم وفا کی بی بی دا آواز اوندے نی سونی وفا کی تیو سی ان دے نور مام حسین بادشاہ نزدیک آئے بی بی دا آواز اوندے مولا کیا میری قاسم وفا کی تی آواز اوندے ایا دی وفا کی تی قیامت تے سمیری لفظ لکھی پے سی بیبی دلالوں نے مولا وقت یتیم سمجھ کے قاسم نو میدان چھوڑائے سید دلالوں نے نہیں جے دفن دے قابل لاش ہوندی تے آندا بن وچ میں دفنائے مینوں کوئی حصہ نہیں ثابت ملیا باؤں پھریا وچ سارا سید دل کل جسم دمائے باقی بن گئی خاک شفائے کیا